بیگم۔ آ پاؤڈر دی ریڑھی توں کڈھی اے؟ نواں ڈبہ لیاندا ہا تے ادھا ہویا پیا اے۔ تھوڑا جیہا سٹا کر، ایندی خوشبو بہت زیادہ اے۔ ایہدی ریڑھی میں نہیں کڈھدی، ایہدی ریڑھی توں ہی کڈھنا ہیگا۔ میں تے جیہڑا ہے نا اپنا چنگے والا پرفیوم جیہڑا میرے دہیج چ مینوں دتا سی، اوہ میں تے اوہ لانی۔ توں اوہ لانی تے مڑ ایندا مطلب اے ایندی ابا ریڑھی کڈھ جاندے۔ ہو سکدا۔ پر لے پاؤڈر۔ السلام علیکم۔ وعلیکم السلام ابا جی، بیٹھو۔ ماں جی، آؤ۔ آؤ اماں، حضور۔ اسی تہاڈے کول چل کے اس واسطے میرا پتر آئے آں۔ جی ابا جی۔ کہ اج توں بعد جیہڑے سارے فیصلے نیں اوہ توں کرنے۔ اوئے ابا جی، فیصلے میں کرنے، اوہ کیوں؟ ابا جی، تے میں کی کرنا اے؟ توں کی کرنا؟ فیصلہ ماڑا ہو جاوے تے سر پھڑ لویں، تے چنگا ہو جاوے تے نچن لگ پویں۔ اوئے ابا، ایہہ کی گل کر چھڈی ای؟ اوئے آپاں چودھری ہاں، کنجر نہیں، جیہڑی ایتھے ویہڑے دے وچ نوہ نچاؤں اے۔ شٹ اپ، ذلیل دے بچیا۔ جیہڑی گل میں آکھدا پیا، اوہ کر کھاں۔ چودھری صاحب، میں پیکیاں تے چلی، تسی کتھے جا رہے ہو؟ ہاں، تیری ماں پیکیاں تے چلی اے، میں 1.25 مہینہ رائے ونڈ چلاں۔ اوئے ابا، رائے ونڈ روڈ کی کرن جاؤں اے؟ او میرا پتر، اوتھے لئی اے فیکٹری، اوتھے دیکھ بھال کرنی کہ فیکٹری کیویں چلدی اے۔ چودھری صاحب، میرے نال نہیں جے مشورہ کیتا، کلے کلے فیکٹری لے لئی جے۔ عورتاں نال مشورہ نہیں کرنا چاہیدا، کیونکہ عورتاں پیکیاں جا کے دس دیندیاں۔ پتراں نال کرنا چاہیدا۔ اماں۔ ہاں جی۔ فیکٹری لے لئی اے، پہلے جنی وی جائیداد اے، اوہ گھر اے، اوہ سارے ابے دے ناں۔ تے اللہ دے واسطے میں تہاڈا اکلوتا لوتا پتر ہاں، تے فیکٹری میرے ناں لوا دیو۔ کل نوں تسی اکھیں نوٹ جاندے نیں، تے کم سے کم ساڈے کول کچھ نہ کچھ تے ہووے نا جائیداد۔ ہاں جی، ہاں جی۔ اماں حضور، تہاڈا بیٹا جیہڑا ہے نا، ایہہ سچ فرما رہیا۔ بالکل جو فرما رہیا، صحیح فرما رہیا، لیکن 1.25 مہینہ امتحان ہے تہاڈا۔ اگر تسی ایتھے چودھراہٹ کر سکیا ہے، یعنی کہ پنڈ دے لوک آندے نیں مطلب لون واسطے، ہاں۔ انہاں نوں مطلب نہیں دیونا۔ نہیں دیونا۔ تے ناراض وی نہیں کرنا۔ ایہہ 1.25 مہینے چ پورا چک تہاڈے تے ناراض وی نہ ہویا، مطلب وی تسی نہ دتا، تے پگ وی تہاڈے سر تے آ جاسی تے ساری جائیداد وی تہاڈے سر تے۔ نہیں تے جائیداد توں وی آ کر دیساں تے تہانوں پتر وی نہیں سمجھنا تے دفع ہو جاوے تے کچھ نہیں ملنی۔ لے پتر، ایہہ تے سوچ، تے جدوں میں آواں گی نا پیکیاں توں، ہاں۔ اودوں فیکٹری تیرے ناں لواواں گی، جیہڑا تیرا پیو گل کردا پیا، اودوں توں بعد۔ ایہہ جیویں دی ابا گل کردا پیا، مینوں لگدا فیکٹری میرے ناں نہیں لگو۔ محلے والیاں نوں کچھ وی نہیں دینا تے انہاں نوں راضی وی رکھنا اے۔ مینوں کوئی گل سمجھ نہیں آندی پئی۔ ابا بشیر، میرا مطلب کہ ابا حضور، ایہہ گل کوئی بندی جڑدی نہیں پئی۔ ایسے گل نوں پتر چودھراہٹ آکھدے نیں۔ چودھراہٹ قائم رکھنی تے سیاست قائم رکھنی۔ جیہڑا بندہ ایہہ گُر لے گیا، اوہ ساری زندگی جائیداد ہی بنا گیا تے فیکٹری ہی بنا گیا۔ بہرحال کوئی جاندا اے، ہک گل تاں دسی جا مینوں۔ چلو ٹھیک اے، ایدھر آ۔ ہاں، آخر پیو گھندا جگے دا تے جگا پتر گھندا تیرا۔ ہن میں آنا پا دیساں عوام نوں پورا کیرا۔ ایہہ تاں پتہ لگسی 1.25 مہینے توں بعد۔ میں آنا توں فکر نہ کر ابا۔ امتحان توں پاس تے سارا کچھ۔ نہیں۔ چلو، میں لیٹ ہون ڈئی آں۔ ہاں ہاں، پتہ اے مینوں، میری شہزادی لیٹ ہو رہی۔ آؤ۔ ٹھیک اے جی، رب راکھا، 1.25 مہینے بعد ملاقات۔ چنگا جی، بائے بائے۔ وے میں بت بن کے کھلوتی ہوئی آں، کوئی گل میرے وی تے پلے پا کہ ابا حضور تینوں کی فرما کے گئے نیں، نہیں تے تینوں پتہ ہیگا عورت ذات دا، چاہے اوہ لکھ توں ککھ بنا سکدی اے تے ککھ توں لکھ بنا سکدی اے۔ ہاں ہاں جٹاں، او تیرا ساتھ تاں بڑا ہی ضروری اے۔ اوئے ہک ہک تے دو 11۔ تے فیر دس، کھلوتا کیویں؟ وے تینوں شرم نہیں آندی ہیگی؟ کوئی محلے دار جھاتی ماردا، اگلے کی سوچدے ہون گے؟ او بیگم، او تیرا بیڑا غرق جاوے، جو توں سمجھی کھلوتی ایں، او گل نہیں اے۔ کی مطلب؟ میں تینوں گل سنان لگا، جو ابا حضور مینوں دس گئے، میں تیرے کن وچ دسوں ہاں۔ اچھا۔ واہ، ایہہ تے گل نہیں۔ ہاں جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، ایتھے مار کے گل کرو۔ ہاں جی، کیویں آئے، کی حکم اے؟ او جی، جگا بھرا، گل ایہہ اے جی، او نا میرے بھرا نوں پولیس والیاں پھڑ لیا جی۔ اچھا۔ تے او 5000 روپیہ جرمانہ منگدے پئے نیں، چالان اوندا ہویا جی، او ذرا مینوں ادھارا 5000 دیوے جی۔ ہاں، 5000؟ ایہہ تاں مطلب جٹاں دینا پوسی۔ پاگل ہو گیا۔ آ ذرا جلدی کریا جے، او نہ میرے بھرا دی 5000 روپے پچھے چھترول ہوندی پئی ہووے۔ آ توں فکر نہ کر، چپ کر۔ جٹاں، ہن میرا ساتھ دے، اینوں پیسے دینے پونے نیں۔ گل سن میری، لکھ توں ککھ تے ککھ توں لکھ۔ ہن بدل لیا۔ توں ٹینشن نہ لے، میں تیرے پیسے دا بندوبست کردا پیا۔ جی، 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 جی۔ ہاں، توں آیا چودھریاں دے در تے، تے چودھری خالی نہیں جاون دیندے۔ توں تے مڑ اللہ دے بندیا چنگا بھلا بندہ اے نا، فقیر نوں کدے نہیں خالی گھلیا۔ اچھا، مینوں بیگم جی ایہہ دس، ہاں جی۔ جیہڑا لکھ روپیہ اے، اوتھوں 5000 دا نوٹ چھک کے لیا، بسم اللہ پڑھ کے تے دے اینوں بھرا نوں۔ جی، کیہڑا لکھ روپیہ؟ لکھ روپیہ اوہی او جیہڑا والیاں واسطے لیا ای، میں بینک چوں کڈھا کے لیاندا اے۔ توں آکھیا سنارا جیہڑا اے، اوندی دھی دی شادی اے تے دکان اوندی بند اے، اوتھوں دے دے، بعد میں تینوں 5000 روپیہ دے دیساں۔ ہاں، میری گل سنو جی۔ ہاں جی۔ ایہہ سنیارے والیاں گلاں بعد وچ کر لے، مینوں جلدی بہت اے جی۔ اک منٹ، ساڈی گل ختم ہوئی اے منڈیا؟ نہیں جی۔ اک منٹ ذرا چودھریاں دی گل ختم ہو لین دے، فیر تینوں دسنے۔ اوندے نال بحث نہ کر۔ جیہڑی گل تینوں میں کیتی اے، مرد آیا تے مرد دے بوہے تے آیا اے۔ میں کوئی چتو نہیں، میں آودے پیو دا شملہ اچا کرنا اے۔ اج او شملہ میرے سر تے رکھینا۔ اور تیری خاطر ہی لڑدا کھڑا امن سرکار۔ میں تینوں کہنا کہ پیسے دے۔ ہاں۔ ہن اک عورت دی وی گل سن لو۔ ہاں جی، سناؤ جی۔ دراصل نا، ہاں جی۔ فون نمبر ہیگا سی اوندی سوانی دا، سنیارے دی۔ وے اک منٹ، میری گل تے ختم ہو لین دے، بھوریا وچ بول پینا اے۔ تے اوہدی سوانی the phone آیا مینوں، تے میں اوہنوں ایہہ آکھ دتا کہ میں نا دکان تے گئی ہاں تے دکان ہیگی سی بند۔ وے چپ ہو، میں چپاٹ مار دینی۔ اوہنوں ہتھ ملانا اے، چودھرانی اے، توں ڈیرے تے آیا کھلوتا ایں، کوئی کنجراں دے ڈیرے تے نہیں اے۔ ایتھے، ایتھے، ایتھے بندے تے۔ ہاں جی، اینوں چھڈو تے میری گل سن لو۔ میں تیری سنی کھلوتا۔ میں اک منٹ، پہلے سن تے لوو۔ ہاں۔ تے میں نا فون دے اُتے کہہ چھڈیا سی کہ والیاں نا دو جوڑے جیہڑے نیں نا بنوا کے تے میرے گھر بھجوا دیو، جیہڑے میں کناں چ پائے نیں۔ آ تیری ایسی دی تیسی۔ میں تینوں پیا آہنا پیسے دے، بندہ میرے در توں، او پراں دا مار تیرا ہی کردا پیا۔ میں تینوں پیا آہنا پیسے دے، میرے ہتھوں ماری جاسیں۔ او توں تاں پراں مار تیرا جو کہیں کردا پیا۔ میں تینوں پیکے چلی آں۔ میں تینوں مار، پراں مار تیرا ہی کردا پیا۔ پیسے دے، پیسے، پراں دا مار تیرا ہی کردا۔ پیسے، پیسے، او پیسے۔ او بھاگ گئی، اراں آ جا۔ تیری لسا گیا کتے دا پتر، جاندا ہویا اراں آ جا۔ ویکھیں ہن میری ایکٹنگ، ہیں؟ میری ایکٹنگ تے یقین آ، نہیں تے امیتابھ بچن۔ آ کھلو نا جی۔ آ، پیسے آ۔ بس دفع ہو گئی خنزیر، موڑ آ گیا، یقین جان میرے تے پھیپھڑے باہر آ گئے۔ بیگم، ہاں جی۔ ہن ایں کر، اندر چلی جا تے دو ملک شیک دے گلاس بنا لیا۔ ابا جی۔ جی۔ منڈا تھانے چوں چھٹ کے آ گیا اے۔ چوپی پیسے لین گیا، ہلے تک نہیں آیا۔ اوہ کسے ہور بوہے تے وگ گیا ہونا اے، آ جاندا اے۔ دادا، جدوں مینوں اوہ تھانے چ ملن آیا سی نا، اوہنے مینوں ایہہ کہیا سی، میں چودھری ککی دے پتر کول پیسے لے کے آیا تے تینوں ہنے لے کے وگ جانا۔ اماں مینوں اوہنے ایویں آکھیا۔ چلو فیر ابا جی، چودھریاں دے گھریں چلنے، اودھر ہووے گا۔ چلو۔ ابا، اوہ ہوندا پیا لٹ، جیہڑا مینوں تھانے چ چھڈاون گیا، اوہ تاں نہیں آیا، تسی آ گئے نیں۔ اے، آ کسے گیلڑی دے بچے آ۔ ایہہ نکا بھرا اے، اینوں میں آکھیا بھئی توں سکوٹر تے نہ بیٹھا کر، لتاں دیاں نہیں اپڑدیاں، ویلا پھڑیجا اے تے 5000 دا نقصان ہویا اے۔ تے توں تاں پیسے لین گیا سی، آیا اینی دیر بعد آیا، خیر آ؟ بس چھڈ دیو، اے میں نبڑ لینا گھر جا کے، چودھریاں میرے نال بڑی بھیڑی کیتی اے۔ کی ہویا کی اے؟ او میں 5000 روپیہ منگن گیا۔ ہاں۔ بھئی نہیں دینا 5000 تاں نہ دیو، لتر تاں نہ مارو۔ کی تینوں اوہناں کٹیا پھڑ کے؟ بڑا، بڑا بھیڑا کٹیا ای، اونے لتر اینوں تھانے ہونے پئے جنے مینوں چودھری والوں پئے نیں۔ چودھری نے کوئی بدتمیزی کیتی ہونی تاں کٹیا اوہناں تینوں۔ توں میرا ساتھ گندیاں رنیں کدی وی نہ دیویں، ٹر گھر۔ چل ابا۔ آ جاؤ۔ ٹر۔ غلطی کوئی آپدی ہووے گی نا۔ چنگا ہویا نا تینوں وی کھڑا، جنے مینوں درد اے اونی۔ پورا۔ جی حکم کرو، کوئی گانا، کوئی گانا گونا سنائیے۔ تہانوں ہک واری آکھیا کوئی چنگا جیہا بند لا کے نا گانا سنا دیو۔ اچھا جی۔ بیگم جی، بہو۔ ساوی ونڈی ماہیا، اساں تاں پسند کیتا تیرا سانولا رنگ ماہیا۔ کیویں؟ ستا اٹھیاں اک خواب آئے، خواب آئے، ساڈے ویہڑے سوہنا تے نواب آیا اے، اک خواب آیا اے۔ ہتھاں وچ ہتھ پا کے ٹری گری، گلاں ساریاں ایوں دسدی رہی۔ ہتھاں وچ ہتھ پا کے ٹری گری۔ حیاتیاں، جیندا رہو ببر شیرا، اے کرن بند کرے نا۔ توں بڑا سوہنا سنا لیا۔ ہن آ جیہڑا نال میرا بھائی آ کھلوتا اے، او توں کوئی پنجابی چنگا جیہا بند لا کے تے کوئی چسکے والا گانا سنا جیندے تے سرور آ جاوے۔ حاضر جناب، حکم کرو جناب۔ جناب، گانا آکھیا ہے، سنا دیو۔ کوئی بند لا کے سنا ڈاڈھا جیہا۔ بجا واجا۔ توں تے دے بنکار، او جگ مڑیا ڈولا، او مجرمان بہوں سارے۔ او ڈولا سانوں پیار دیاں نشیاں چ لا کے، او سن ساڈا جانو نہیں او بندا، وے ہن ساڈا جانو نہیں او بنے۔ ہور وی خیال اج کل کر لے نی۔ او لگدا اے مسئلے حل کر لے نی۔ ساڈے کول ساری ضرورتاں مٹا کے، وے ہن ساڈا جانو نہیں او بندا۔ واہ بھائی واہ، مزہ آ گیا۔ بند کرو بھائی، بند کرو۔ بیگم۔ ہاں جی۔ ایہہ میں گانا سن کے فیصلہ کیتا ہے، ایہناں نوں میرے در توں خالی نہیں جانا چاہیدا۔ ہاں، دانے لے کے آواں اندروں؟ او دانے نہیں۔ اندروں آودے پرس چوں 1000 روپیہ کڈھ کے ایہناں مسکیناں نوں دے دے۔ میں تیرے والے پرس چوں کڈھ لیانی آں۔ میرے والا پرس جیہڑا ہے نا، اوہ لاک چ پیا ہے تے چابی میرے نا، اوہ پتہ نہیں چیتا بھل گیا۔ گل سن گل۔ میرے پرس چ پیسے کوئی نہیں آ تے تینوں میں پیا آہنا، عزت نال ایہناں نوں 1000 روپیہ کڈھ کے دے جا، نہیں تاں میتھوں برا بندہ کوئی نہیں ہونا، میں تینوں آہندا پیا۔ میں کہیا جی، فیر تسی میری گل سن لوو۔ میرا پرس جی ٹرنک چ پیا ہویا سی تے چابی جیہڑی ہے بھل کے اماں نال لے گئی ہے۔ میرے اگوں اوکھڑیاں اوکھڑیاں گلاں نہ کر، میں تینوں پیا آہنا ایہناں نوں 1000 روپیہ چا کے دے، نہیں تے میتھوں برا بندہ کوئی نہیں ہونا۔ میں تینوں کہندی پئی آں، میرے نال اچی آواز چ گل نہ کریں۔ اک وار جے تینوں کہہ دتا کہ میرے کول پیسے کوئی نہیں ہیگے، تے بس کوئی نہیں ہیگے۔ میں پیا آہنا ہتھ اٹھ جانا ای، بندہ بن جا، ایہناں نوں میں پیسے توں بغیر نہیں گھل سکدا۔ ایہہ میرے بوہے تے آئے، اوہ کی سوچسن بھئی جگے دے بوہے توں پیسے نہ ملے۔ توں میرا ناں بوڑنا چاہندی؟ میں آودے پیو دا ناں دینا۔ میں کہندی آں، مینوں چکر آن لگ پئے نیں۔ چپ کر کے نا اک جگہ تے میری گل سن لے کن کھول کے۔ جگا صاحب، جان دے۔ تسی چپ کرو جی۔ گل ساری ختم ہو لے۔ یار، تیری گل کردا پیا۔ نمبردار صاحب، تیری مہربانی یار۔ پیسے یار، چپ کر۔ یار، پھٹے منہ، میں تیری گل۔ میں تینوں کہندی پئی، میں تیرے بتی پے جانا۔ تیرے واسطے ہی منگدا پیاں، تیرے واسطے ہی منگدا پیاں۔ منتاں کر لو، منتاں کر لو، منتاں کر لو، منتاں کر لو۔ دے پیسے، دے پیسے، دے۔ او واہ۔ چوہدری صاحب، کدے دے آپاں ایتھے کھڑے ہیگے آں، تسی ایویں کولیاں ماری کھلے ہیگے جے۔ اوہ تہاڈا پتر کامیاب ہوئے گا۔ آ ہنے دُدھ دا دُدھ تے پانی دا پانی ہو جاسی۔ آپاں اتنے دے ہو گئے لک تے بیٹھے آں چن دے گھرے، تے چن نوں گھلا ہویا ہے، رپورٹ لے کے ہنے آ جاندا ہے۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ سنا، کی بنیا؟ او جناب، کی بننا وے؟ ادھا پنڈ تاں راضی کیتی کھڑا ہے۔ اچھا۔ ادھا پنڈ اوہدے توں ناراض ہے۔ جیہڑے ناراض ہوندے نا، انہاں نوں گندیا کر کے گھروں کڈھدا ہے۔ اوہو، چوہدری صاحب، تسی ایہناں دی گلاں تے یقین نہ کرو۔ چلو تسی، تے آپاں آپ جا کے پتہ کرنے آں۔ گل تیری صحیح ہے، جدوں آکھی جاندا تے مڑ توں آہنی ایں چل، چلن نال کی ہو جاسی بھائی؟ او پتہ تاں کریے نا کہ ہو سکدا جھوٹھ بولدا ہووے۔ او مینوں امید، میرا پتر اس طرح دا نہیں ہیگا۔ چلو ہن ایہہ کرنے آں، چن نوں گھلنے آں، اگے مطلب لوے، جے اس نوں راضی وی کر چھڈیا سو، مطلب وی نہ دتے سو، تے میں آودی پگ لاہ تے اوہدے سر تے رکھ دیساں۔ چلو فیر چلیے۔ ٹھیک ہے نا، آپاں لک کے ویکھساں۔ چن میاں، توں چل کے اگے مطلب لینا۔ ٹھیک ہے چوہدری صاحب، جتھے اینے تہاڈے میں کم کیتے نیں، ایہہ وی کم میں تہاڈا کر دینا۔ میں جانا مطلب منگنا۔ چل توں اگے مطلب منگ، اسی لک کے ویکھساں۔ تے ہن پتہ لگ جاسی، اسی اج اکھیں ویکھ لیساں تے کنے سن وی لیساں۔ چلو جی ٹھیک ہے، میں جاندا پیا جی۔ چل۔ آپاں مگر ہولی ہولی چلنے آں، لک کے ویکھساں، ٹھیک ہے نا؟ چلو جی، چلو۔ آ جا ہولی ہولی۔ جیویں دے آپاں کم وہا رہے آں نا، مینوں لگدا کہ چودراہٹ جیہڑی اپنی ہے نا، پکی۔ چوہدری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ او جگے مسکین دے دروازے تے آیا، حکم کر میرے بھراوا، کیویں آیا ہے؟ چوہدری صاحب، 2000 روپے دی لوڑ ہے، میری ماں بیمار ہے، ہسپتال وچ پئی ہے۔ اچھا، اچھا، تیری والدہ ہسپتال وچ۔ تے میرا بچہ، کوئی گل نہیں، 2000 روپے دی ضرورت ہے، تینوں ہنے دے دینے آں، میں ہاں نا۔ جٹاں۔ ہاں جی۔ 2000 روپے اس بچے نوں دے دے، بلکہ کوشش کر 2500، 3000 روپیہ دے دے۔ ایندی والدہ جیہڑی ہے، او پیا the hospital وچ ہے۔ ایندی مدد کرنا اپنا حق بندا ہے، کیونکہ او وچارہ چل کے اپنے بوہے تے آیا۔ کیوں نہیں جی، اپنا فرض ہیگا ایہدی مدد کرنا۔ ویسے ارے ہو کے گل سنو۔ ہاں جی۔ ایہہ پیسے تے میرے کول کوئی نہیں ہیگے۔ پیسے دے، ہر صورت دے۔ میں تینوں آہندا پیاں، میرا یار بوہے تے آیا کھلوتا ہے، اوہ آس امید لے کے آیا کھلوتا ہے بھئی جگا پنڈ دا نمبردار ہے، وڈے نمبردار دا منڈا ہے، تے توں 2000 روپے دے پچھے گلاں پیا سنانیں۔ میں تینوں بڑا ماراں گا ای۔ جلدی نال ایہنوں 2000 روپیہ دے دے۔ میں تینوں کہہ دتا ہے نا کہ میرے کول پیسے کوئی نہیں تے بس کوئی نہیں ہیگے۔ میں تینوں کہہ دتا ای، میرا ہتھ ٹٹ جانا، میں تینوں ایتھے چاٹاں مارنیاں شروع کر دیساں۔ اوہ میرے دروازے تے آیا، اوہدی والدہ بیمار پئی ہے، مینوں کون کہوے گا ایہہ انسان ہے؟ 2000 روپیہ دے اوہنوں۔ تے کی گل ہے، میں ٹنڈی ہیگی آں، میرا نہیں ہتھ، مطلب کہ میں نہیں چک سکدی؟ او یار، اک منٹ، توں امن تے کر، تیرے جوگے منگدا پیا، میں کیہدے واسطے کردا پیا؟ توں بھرا ایویں نہیں جانا، مینوں نہ پھڑ۔ میں پہلاں پیسے دے، تینوں پیا آہنا۔ میں تینوں پیسے نہیں دے۔ تیرے واسطے منگدا پیا یار۔ پیسے دے میرے، توں ماری جاسیں، میں تینوں پیا آہنا، عزت رکھ۔ پیسے دے، پیسے۔ میری بھن۔ او یار، میں تیرے واسطے منگدا پیا یار، امن تے کر۔ پیسے دے، میں تینوں پیا، 2000 روپیہ لیا کے دے۔ او ویکھ جائی، او چدھراہٹ میری ہے۔ بندے ٹرکانا، ویکھ میرا ہنر۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، چھوٹا جیہا کم تہاڈے نال پے گیا جی۔ آرڈر لا بھرا، توں کوئی کمیاں دے بوہے تے نہیں آیا، پنڈ دے چوہدری آں، ساڈے بوہے تے آیا۔ حکم کر، تینوں میرا بھرا کی چاہیدا؟ چوہدری صاحب، 500 دی لوڑ ہیگی۔ یار، ایہہ کیہڑی گل ہے؟ ہاں، 500 روپیہ میں دے دینا۔ لے میرا بچہ، خوش ہے؟ ہاں، مہربانی چوہدری صاحب، مہربانی۔ ہاں، پورے پنڈ نوں دسیں، جگا جیہڑا نا بہت گڈ بندہ، کوئی شے منگن جاؤ تے فوراً دے دیندا۔ ویر جی، تسی انج کرو کہ تسی جدوں وی تہانوں کوئی ضرورت پیا کرے نا، تے تسی بلا جھجک جیہڑا ہے نا ساڈے گھر آ جایا کرو، کوئی مسئلہ ہی نہیں ہیگا۔ تسی جناب پنڈ دے ماں پیو ہیگے، جیہڑے چوہدری ہوندے نے، پنڈ دا ماں پیو ہوندا ہے۔ ہاں، کہ سوہنی گل کیتی ہے، اللہ تیری زندگی کرے۔ ٹھیک ہے جناب، فیر وی کسے چیز دی ضرورت ہووے تے ایہہ ادارے والے حاضر نیں۔ بڑی مہربانی چوہدری صاحب، بڑی مہربانی، بڑی مہربانی چوہدرانی صاحبہ، تسی میرا کم کر دتا ہے۔ ہاں، کوئی مسئلہ ہی نہیں ہیگا، مہربانی والی کیہڑی گل ہے؟ اوئے کوئی گل نہیں میرا بھرا، توں 500 روپیہ منگیا، جے اج توں 5000 روپیہ منگ لیندا، اوہ وی جگے تینوں دے چھڈنا۔ بڑی مہربانی چوہدری صاحب تہاڈی۔ جیندے رہو، جیندے رہو ببر شیرو، جیندے رہو۔ ٹھیک ہے جی۔ اللہ حافظ جی، اللہ حافظ۔ پیسے میری جیب دے وچ۔ کامیاب ہو گیا میرا پتر۔ ویکھیا ای ابا، تیری تربیت دتی ہوئی تے میں فل عمل کیتا ای۔ باقی توں کسے پاسے مار نہیں کھا سکدا۔ اج توں بعد آ پگ تیرے سر تے۔ نہ ابا نہ، پگ توں آودے سر تے رکھ۔ تیرے جیوندیاں پگ دی مینوں کوئی ضرورت نہیں۔ ابا، پگ ہمیشہ میرے سر تے ہی آنی ہے، کیونکہ میں تیرا ہکو ہک پتر ہاں تے میں جائیداد دا وارث میں ہی ہاں۔ تے تیرے جیندیاں میں پگ سر تے رکھاں تے میں پنڈ والیاں نوں کی منہ وکھاواں گا؟ لیکن ابا، جیہڑا طریقہ توں دسیا ہے نا، یقین جان چس کرا دتی ہے۔ او جیہڑا بندہ وی آندا ہے، نہ اوہدے نال لڑیا تے نہ اوہنوں مطلب دتا ہے۔ ایہو جیہا طریقہ ہر بندے کول ہووے، یقین جان کسے دی وی نہ وگڑے، سارے پیار محبت نال رہن گے، نہ لینا نہ دینا۔ پتر، ایس دور دے وچ ہر بندے نال نبڑنا کوئی سوکھا نہیں ہے۔ تے اوہی کامیاب ہو سکدا، اوہی پورا لہہ سکدا ہے، جیہڑا مثال طور تے سپ وی مر جاوے تے لاٹھی بچ جاوے۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔